تمامی احباب درود پاک دا نظرانہ پیش کرو. انتہائی مختصر جی حاضری. صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیکہ یا حبیب اللہ. ایک قریب الچہ پڑھو صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. ایک رسالے اکھو سبحان اللہ. ہائے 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 قرآن گوائے سو رب دی یارو نات سناون جے. جڑا مند ہے بولے سبحان اللہ. قرآن گوائے سو رب دی یارو نات سناون جیسے جبریل امین دی سنت ہے یارو جھنڈے لاون جیسے جبریل امین دی سنت ہے یارو جھنڈے لاون جیسے. اللہ پاک دی ہر ایک نعمت دا جی میں شکر مناون جیسے انجے وانگو مدنی ماہی دا میلاد مناون جیسے انجے وانگو مدنی ماہی دا میلاد مناون جیسے. ایک رسالے بولو سبحان اللہ. ہائے ہائے اج آمد ہے میٹھے مدنی دی ابلیس بڑا گھبرایا ہے. جڑا خوش بیٹھے ہو بولے سبحان اللہ. اج آمد ہے میٹھے مدنی دی ابلیس بڑا گھبرایا ہے. اج آمد ہے میٹھے مدنی دی ابلیس بڑا گھبرایا ہے. کل نبیاں تے کل ولیاں دا سردار نبی اج آیا ہے. کل نبیاں تے کل ولیاں دا سردار نبی اج آیا ہے. منظر ویکھ کے دادا خوش ہویا ہے. اللہ دی سو کعبے دا وی کعبہ خوش ہویا ہے. جب سے بھی کوئی شعر پڑھنا ہے توجہ کرنی ہے. منظر ویکھ کے دادا خوش ہویا ہے. اللہ دی سو کعبے دا وی کعبہ خوش ہویا ہے. کیڑا منظر وہ جدوں آقا نو ابو طالب نے
جدوں آقا نو ابو طالب نے سونی گودی دے وچ چایا حیدر دے ویر دی کرنے برابری لگدا ہے چنگی نہیں ہو تیری برادری یار توجہ ہے تو بولو سبحان اللہ حیدر دے ویر دی کرنے برابری لگدا ہے چنگی نہیں ہو تیری برادری تو جمیا وچ گلیاں دے او کعبے دے وچ آیا تو جمیا وچ گلیاں دے تو جمیا وچ گلیاں دے او کعبے دے وچ آیا عزیزان محترم